اب آپ کے سامنے ذاکرِ اہلِ بیت ظہیر عباس عاجز صاحب اور ان کے فوراً بعد شبیہ ذوالجناح کی برآمدی کے لیے ممبر پہ تشریف فرما ہیں ذاکرِ اہلِ بیت جناب یاسر رضا جنوی صاحب. میں اب دعوت دوں گا ذاکرِ اہلِ بیت ظہیر عباس عاجز صاحب ان کی آمد کے لیے بآواز بلند صلوات. بسم الله الرحمن الرحيم يا كاشف الكرب شف کر بھی ہوا کر بر مومنین بے حق آخی قلب حسین دیکھنا نیاز حسین میرے پاس یا حجا سہرا وچ شمار اعلان کیتا. بسم اللہ بسم اللہ میں سوکھا پڑھیا تساں سوکھا سنیا جی کراں بسم اللہ کراں. سہرا وچ شمار اعلان کیتا تے لگے تیر زینب دے ہاتھ لینا تے جے کو کچھ نہیں لبدا کی کرے اور سڈے مظلوم دیا زخم لینا ایک پتھر مار کے ہائے وہ مار دیو وا کوئی نہیں بچ دنیا دے اندیاں بھینی جی کراں بسم اللہ کراں اندیاں بھینی بے شک ہائے وہ منت کرن وائی لاش نہیں رکھنی جی کراں بسم اللہ کراں جی کراں بسم اللہ کراں. صحرا وچ شمار اعلان کیتا لگے تیر زینب دے ہاتھ لینا تے جے کو کچھ نہیں لبدا اور سڈے مظلوم دیا زخم لینا تے ایک پتھر مار کے ہائے وہ مار دیو وا ایندا کوئی نہیں وچ دنیا دے اندیاں بھینی بے شک ہائے وہ منت کرن وائی دی لاش نہیں رکھنی جی کراں بسم اللہ کراں جی کراں بسم اللہ کراں. صحرا وچ شمار اعلان کیتا تے لگے تیر زینب دے ہاتھ لینا تے جے کو کچھ نہیں لبدا اور سڈے مظلوم دیا زخم لینا تے ایک پتھر مار کے ہائے وہ مار دیو وا ایندا کوئی نہیں وے دنیا دے تے اندیاں بینی بے شک ہائے وہ منت کرن وا اندی لاش نہیں رکھنی. آخری بین تے طالبے دعا عزادارو پتر برا بتیجے مہمان مر گئے ہائے میں صدقے جاواں کلا رہ گئے مظلوم کربلا کربلا او دے گرم ریت نیڑے دی ٹیک لا بیٹھا فنا دارا شمالن و یمینان سجے بھی ڈیندا اے کھبے بھی ڈیندا اے کہ ویلے اکبر کو یاد کر کروندا اے کہ ویلے عباس کو یاد کر کروندا اے زخمی بال سر تے رکھ کے حسرت دی انگل مونج پا کے اکبر دا ترسا بابا حکر مار کے فرمیندا اے عالم ناصر نیا
ہے کوئی میں غریب دے مدد کرن والا کربلا دے گرم ریت سیدادہ ہر مقتول دی لاش تڑپی لبیک لبیک تیاں سدائیں بلند ہویاں نہر فرات وفا دے حلق آواز سنی عباس دی لاش کروٹ بدلیے او چار انہیں عباس تے رو کے آدے نے ہن ہو کے دینا غربت دے کیوں یثرب دا شہزادہ تیری منت کیتی میں ہر منزل دے نا کر مجبور زیادہ سیدہ دینا لٹی دا برکا او بی بی زینب دا وا تینا داج تیری کبرا دا اور روندہ تیئی واسطے آتے نا دور لاندے